آزاد 7 شعر ہیں میرے کول ہے کوئی 7 کوئی بندہ ادھر ادھر نہ ہوئے کیونکہ 7 جڑا بندہ آ گیا وہ کامیاب ہے کیونکہ اللہ سب نو حج نصیب کرے تو تھانوں طواف نصیب ہون تے کنے ہو سن ہاں 7 تک رویا حضور تسا مولا علی دی امی دی شان سنی ڈڈو خوش ہوئے ہو ایک شعر علی دے ابے دا سناواں 40 سال دے حضور ہو گئے 40 سال دے نبی پاک نے اعلان کیتا کہ میں نبی ہوں تے کافر دشمن بن گئے لوگ دشمن بن گئے تے پھر انج ہویا کہ سرکار دا خاندان علی دا خاندان شیب ابی طالب دے وچ ریش پذیر ہو گیا پورا مکہ نہ بول دے نہ نبی دے خاندان کو تعلق ہے نہ کوئی لینا نہ دینا یہ 3 سال جی میں مصطفیٰ دے چاچے نے کٹے نے تو انہوں کی پتا تو وہ ہونے رات نو نا خطرہ ہے علی دے ابے نو کہ کوئی حضور تے حملہ نہ کر دے وہ بول پو خدا دا ایڈے ترلے تو بھی نہیں لینے جنہاں بالکل نہ پتہ ہوگے میں تھوڑا بہت اور سنا دا پہ تھوڑا پتہ بھی میں کی پڑھ دا دھیان کی تکرو داد ایک ایسی عبادت ہے جنہاں نہیں دیتی ہے نا تھوڑا پتہ داد او آدم نو سجدے کی دو یان انہاں کہتا مٹی میں آگی چوئے مٹی چوئے وہ مکر گیا اسا کہ میں تینو داد نہیں دینی اگلی گا تو سیانے ہو آخر ایڈے سے کمڑے میں کی کہنا چاہیے بندے نے عقل دا اشارہ کافی ہونا میں کی کہہ گیا تو جنہ کیتا انہوں نے شابش مل گئی تک ابو طالب دیا پرداریاں جاگ جاگ راتاں جے نبی لی گزاری جنہ دا دیتی مہربانی جنہ نہ دیتی نہ دی مہربانی ہون تسی جانا تو علی جانے پہ میرے ابی باری تنو کی تو انہوں پئی سی تک ابو طالب دیا پرداریاں جاگ جاگ راتاں جے نبی لی گزاریاں تک ابو طالب جنہوں پہرے داریاں پسند آئیں ابو طالب دیاں تک ابو طالب دیا پرداریاں جاگ جاگ راتاں جے نبی لی گزاریاں پہلا شعر ایڈا بڑا قصیدہ ایڈی بڑی ہستی بابا علی دا یارو سخی بے حساب چاچا نبی دا یارو ازلو نواب پھر کہنا چاہیے انج دیاں کسے کل نہیں سرداریاں جاگ جاگ راتاں جے نبی لی گزاریاں تک ابو طالب دیاں پرداریاں جاگ جاگ راتاں جے نبی لی گزاریاں حصہ تسی پڑھنا ہے اس کلام دا آخری شعر ہے جنہوں نبی دے ابے دا نام دا چکے سبحان اللہ بولے جنہوں آقا دے ابے دا نام دا حضور دے ابے دا نام ہے عبداللہ اے جڑا میں پڑھتا پہ چاچا بھی ہے ابے دی ذمہ داریاں پورا کر رہے ہیں بیٹا عبداللہ دا بھتیجا عمران دا چین جڑا بنے آئے دی جند جان دا چاہیاں عبداللہ دیاں سب ذمہ داریاں جاگ جاگ راتاں جے
ਗੁਜ਼ਾਰੀਆਂ